اللہ کریم دا محبوب بڑی رحمت والی جوش میں چستی کریم آقا تشریف فرمائے. حضرت عثمان غنی کہنے آقا قسمیں میرے یار ٹھیکے دار کل جے کدی 2-4 کروڑ ہوندا میں تکے نال اونوں گواہ کر کے گوٹھا لوا کے مسجد وڈی کرا لینی سی. پر ٹھیکے دار ہن زندگی چ پیسے سارے شکیل نوں دے بیٹھا ہے. اللہ کریم دا قرآن بڑا وڈا جملہ سناؤں. الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون. اللہ کریم نے فرمایا قرآن مجید اندر جڑے نماز قائم کردے نے میرے رستے چ خرچ کردے نے مولا کون نہیں فرمایا اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم. پھر کہو ماسٹر اگلی بار ساؤنڈ آپ لے آؤں پکی گل ہے تو یہ ماسٹر بنیا رہنا ہے. شریف صاحب ساؤنڈ لے آنا اگلی بار. ہاں جی توجہ جتنا اجتماع ہے میرے کملی والے محبوب دے چوکیدار نے حضور نال اج پیار کرنا ہے. میں ٹائم نال آ کے جمعہ شروع کیتا ہے ہاں کہ اللہ دے حبیب دے نوکراں نوں ملن جا رہے ہیں. میں قسمیں تہاڈے پیراں دی خاک ورگا نہیں تسی میرے سارے بھرا میرے تو نیک بیٹھے جے صرف میں تہاڈی زیارت لئی آیا ہے کہ محمد عربی دے پارے داراں دا چہرہ ویکھاں. یہ حضور دے چوکیدار نے تاجدار ختم نبوت اینی اچھی زندہ باد کہو پورا قصور حضور دی محبت چ مہک جائے. تاجدار ختم نبوت اور تاڑی ایسی دی تیسی ختم نبوت دا ڈینکا بند کرنا لے آؤ. تانوں کرسیاں عزیز تانوں اپنی حکومت عزیز تے ناصر مدنی مصطفیٰ دی عزت عزیز ہے. اسی غیرت مند لوگاں دے نال پیار کرن والے ہاں. حضور دا نعرہ گج وج کے ماریا کرو. یہ نعرہ ختم نبوت کا اور چلے ہو بند کر دے. ایک قصور چ بھی بجنا ہے اے لاہور چ بھی بجنا ہے پشاور بھی بجنا ہے امریکہ بھی بجنا ہے سندھ بھی بجنا ہے یونائٹڈ اسٹیٹ امریکہ بھی بجنا ہے اے جناب یورپی ملکاں چ بھی بجنا ہے ہند سندھ چ بجنا ہے دلی چ بجنا ہے کولکتے چ بجنا ہے لکھ لو جونا گھر چ بجنا ہے امرتسر چ بجنا ہے پریم کرن چ بجنا ہے فیروزپور چ بجنا ہے. اے نعرہ لکھ لو فرش تے بھی بجنا تے عرش تے بھی بجنا ہے ایک قبر چ بھی بجنا ہے. اس نعرے نو مارن والے انشاءاللہ ہمیشہ غیرت مند رہن گے. لکھ لو جڑا بندہ حضور نال ختم نبوت نہ پیار نہیں نہ کردا کہ حضور جیسا کوئی ہے کوئی اس تو بڑا بغیرت دنیا چ کوئی نہیں. ساڈا عقیدہ ہے جڑا مرضیاں نو بندہ سوال کر لے نا مرضی کہ جی مجھے بحث کرے. ایک بہت بڑے افسر کے میں پاس گیا تو وہ مرضی تھا تو مجھے کسی نے کہا کہ ذرا تبلیغ کرو تو میں کہا جناب تسی بڑے وڈے عہدے تے بیٹھے ہو تے آ جڑے بندے مرضی کہندے نے جی ساڈے نال بحث کرو حضور تو بعد بھی کوئی نبی ہونا ہے تو میں کہا سارے انہوں سوال کریا کرو. طریقہ ویکھو کیسا ہے. میں سارے انہوں سوال کریا کرو تیرے ابے کنے نے وہ میرے منہ وال ویکھے. میں کہا سارا آپ ان کو سوال کیا کرو جو کہتے ہیں نا کہ حضور کے بعد بھی کوئی نبی آ سکتا ہے تو وہ آگے سے آپ سے لڑے گا لال پیلا ہوگا وہ لڑنا شروع کر دے گا. تو انہوں کہے خیر میں سوال ہی کیتا ہے. وہ کہے گا تسی سوال چنگا کیتا ہے. میری ماں نے کیا ہے تیرا ابا ایک کے تے کہدا میرا یقین ہے اس کن وچ دجے ابے دا نام نہیں داخل ہو سکدا. میں کہا سمجھ آ گئی ہے تیری ماں نے دسیا ہے تیرا ابا ایک کے. ماشاءاللہ میرا بھرا ہے ہاں انشاءاللہ اللہ برکت دے. چوری صاحب تانوں اللہ تا دیر زندہ رکھے. اللہ پاک صحت والی زندگی دے. کہو یا آمین. کہو بڑا بڑا جملہ سننے والا ہے. انہوں کہو یار تیری ماں نے کیا تیرا ابا ایک کے. میریاں بھیناں آئیاں بیبیو ماں دی گود وچ بچیاں نوں دین سکھاؤ جڑا ناصر مدنی کہہ رہا ہے. انہوں کہو تیرا ابا ایک کے تیری ماں دسیا تینوں یقین ہے. کہندا ہاں مینوں یقین ہے. پٹرولنگ پولیس والا میرا چانر پان تیرا یاد جناب جی باس ڈی آئی جی راؤ عبد الکریم صاحب اس ٹائم پٹرولنگ دے ڈی آئی جی سی میرے یار سی
ہن آئی جی بن گئے نے اوہی راؤ عبد الکریم صاحب میں جملہ کہاں پٹرولنگ دے وچ آن آئے نہیں بڑا وڈا جملہ ہے انہوں کہہ جان گیا ہے تیرے ابے دے ہوندیاں کوئی تیرے دجے ابے دے بارے پوچھے نبی توجہ بڑے وڈے جملے نے تیرے ابے دے بارے پوچھے تینوں غصہ ہوندا ہے تو آنا میں بحث نہیں کرنی میں سننا نہیں میں کہا تیری ماں کل دی جم میں وہ دی گل چ کوئی سچ جھوٹ دی تمیز بھی کوئی نہیں جھوٹ بھی بول دی ہے میں کیا تو منی پھرنا ہے تیرا ابا ایک ہے ماں چ 100 جھوٹ ہوئے گا ماں نو سچی منی آئی کہندا منی آئی میں کہا ماں دے کہنتے جے ایک ابا مننا ہے سانو سوال کرے حضور تو بعد کوئی نبی آنا ہے چلے آؤ اسا محمد دے رب کو سنیا ہے محمد جیسا کوئی نہیں اسا محمد دے رب کو سنیا تیری ماں تے تینوں یقین ہے تے حضور دے رب تے نہیں یقین ہائے محمد تو پہلے بھی محمد جیا کوئی نہیں محمد دے ہوندیاں بھی محمد جیا کوئی نہیں محمد تو بعد بھی قیامت تک محمد جیا کوئی نہیں یہ نسلوں کو پیغام ہے ساری کائنات میں یہ کان سننا بھی پسند نہیں کرتے کہ حضور کے بعد کوئی آیا ہے شوکت بولدا نہیں ہے تو اچھی بولو سارے میرے چانے صفت لائی ہاں میرا چانے جنہیں بیٹھے سامی تو وڈی ہے نوٹ تو زیادہ ہی رکھی ہیں ایک جتیاں دی فیکٹری ہے دی ہے اللہ اے مسیت علیہ دا نمبر لکھو 25-30 جوڑے اتھے لے کے رکھیا کرو مسیتے کو گواج جاوے انہوں دیا کرو صفت لائی دا نمبر لکھیا یا آسین بلکہ تو کھلاں خریدیاں نو کھلاں دے ہی تین جتیاں بنا دے گا ماشاء حاجی افضل زکی ماشاءاللہ تیرے کو تو میں صرف مسیت دا پلاٹ ہی لینا تو میں میرے کو 10,000 ہتھوں لے جا ہاں میں نہیں 5,000 نہ ورچنا میں تیرے حال ہوں چکر ہفتے بعد رکھنا کرنا کدی میں اپنی بہن آن کے کہنا کدی تینوں کسی دن تے اللہ تیرے دل چ رحم پاؤ گا نا تے ایک نکر چو نا صرف انہیں او زعفران دے تنکے وقوے نے ایک نکر خالی کرنی تے پلاٹ آ جانا کہو ہے انشاءاللہ کہہ دو ہے او یار تسی انشاءاللہ بھی نہیں کہہ سکتے تے اثر ہو جائے گا کہو انشاءاللہ یا اللہ افضل زکی دے دل چ پا دے آمین کہہ دو جڑا آمین نہ کہے پلیوں لے دے نہیں تے آمین نہ نہیں دعا سکتا ہے ہاں ساڈے کول کچھ نہیں ہے گا انہوں اسی چٹھی پاتی ہے انہیں رات انہوں سون ہی نہیں دینا انہیں نا چل وہ تو سٹامپ کرا جا کے بندے آنا اللہ دی قسمیں اگے میں کدی جمعے چنج زد نہیں کی تھی آج اللہ ہی میرے دل چ پا دیتی ہے اگے میں یار نو کیا دروازے لواؤ آ شیشے دے دروازے لوائے اتے کام کرایا میری بہن نے سولر لوایا انہیں حصہ وچ پایا قسمیں اس میری بہن نے ساری زندگی اپنا پیسہ اس مسجد تے لایا یہ دی اہلیہ بڑی نیک خاتون ہے چودھری صاحب دی بیوی اور ساریاں میریاں بہناں مسجد آباد کر رہی ہیں آج میں ایک جملہ کہاں نبی پاک نے فرمایا آسمان جلدی آ کی منگیا سونیا آ میں پلاٹ لے دینا یتیمہ کل چلے گئے یتیم کھڑے ہو گئے واہ سخیو تاڑی عظمت تو قربان جاواں ذات دے چھوٹے نے ویرا بات دے بڑے نے آندے کملی والے اسی یتیم ضرور ہیں پر بخیل نہیں جو ساڑے کل ہے اسی اللہ نوانے تو یہ دیتا تیرا دیتا تیرے یارے اتوارے ماشاءاللہ اپنے پاپا سے اور لے کر آؤ یہ بچہ میرا چاہنے اللہ دی عمر چ برکت پائے کہو آمین کہو یہ بچے نے ساڑے نال محبت کر دے پیار کر دے لے بھی گل سنو تسی ذرا تصور چ چلو چوری فیق صاحب 2 یتیم بچے ڈاکٹر صاحب 2 یتیم بچے تیرے ابے بھی مسجد بنائی ہے پر جڈا امیر ہے انہیں اوڈی نہیں بنائی ہاں نکی جی بنائی ہے حضرات سنیے بڑا وڈا جملہ ہے 2 ننے یتیم ہیں تے سخی کڈے دلیر کڈے اپنی ساری عمر دی جمع پونجی جدے تھلے سر لکا کے بہنا ہے وہ چھوٹا جا پلاٹ ہے اللہ برکت دوے بیٹھ چو بیٹا بیٹھ چو بات چو آیا جے بیٹھ چو بڑی گل میں مکمل کرن دو جنہ مجمع ہے نا ادھر دیکھو ایس رحم ایسن توجہ بڑا قیمتی جملہ ہے یہ میرے پتیجے ہتھاں جوان ہو گئے سارے مینوں خوشی ہوندی ہے ویکھ ویکھ کے توجہ رکھے جملہ حضرات 2 یتیم بچے دلیر کنے کہنے لگے یا سیدی یا رسول اللہ
یا سیدی یا حبیب اللہ سونے تڑے تو ماں باپ قربان ہوئے میں صدقے جاواں اللہ اکبر جے سہانی گڑی چمکا طیبہ کا چاند جے سہانی گڑی چمکا طیبہ کا چاند جے سہانی گڑی چمکا طیبہ کا چاند اس دل ابرو جیسا ات پیلا کو سلام کروڑوں سلام اربوں سلام خربوں سلام کہہ لگے آقا اسی یتیمیں پر اے جگہ سی محمد دین لی وقف کرنے جے مولوی ہندہ گورے والے پٹھے دا انہوں نے آن دو انہوں نے اہلا وسہلا مرحبا ہینا اجلس ایتھے بیٹھو ایتھے بیٹھو صاحب بیٹھو ایتھے بیٹھو کول بٹھا کے پیار کرنا چمنا سی محبت کر آج شریف نے تو شکنجوی بھی پھڑ لیا ہونی سی بھی بندہ چنگا ہے صحیح گل کر رہا ہے میرا یار ہے اے لوگوں ناصر مدنی تے مولویاں چاہ فرق ہے میں گل مثال نہ سمجھونا ہے مثال نہ بچے آئے مصطفیٰ کو یتیم تے انہوں نے سدھا کہہ دیتا سونیاں آج سارا مکان جیڑا ہے نا مسجد دے نال آیا مسجد نو لوڑ سی نمازی بہتے سن مسجد چھوٹی سی جے ہوندے تیرے میرے ورگے تے سرکار نے کہنا ہی آن دو نبی پاک دور اندیش ہے آپ نے فرمایا نہیں تسی یتیم ہو تانوں اجے دی قدر و منزلت دا نہیں پتا کہ چھتاں ساری عمر لنگ جاندیاں تے پیندیاں نہیں تاڑے باپ نے بڑی محنت نہ پائی میں نا میرے باپ نو 28 سال ہو گئے فوت ہویا اور آج تک اسی اس منزل تے نہیں پہنچے جتے باپ چھڑ کے جاندہ ہے آج تک 28 سال ہو گئے میں آپ کو سمجھا رہا ہوں کہ اپنے والدین کی قدر کیا کریں جتنے یہ میرے چاند مکھن ہیں نا یہ مدثر یہ عاقب یہ یاسر جو ان کے کاؤنٹوں پہ سین کام کرتے ہیں نا چوری رفیق ساجد ناظم بنیا انہیں کہا چلو انہوں نے نام کر دیے میں پڑھ دیں پڑھیا آگے میں پڑھیا توجہ جتنے ہمارے چاند بیٹھے ہیں ماں باپ اپنے سین بچیاں نو دے دیندہ ہے اینو باپ کہندے ہیں اپنے سین اپنے چیک اپنے کاؤنٹ بچیاں دے دیندے تو پھر بچے کہندے ڈونٹ ٹچ می لائف تم کہو نا تے ہماری زندگی میں انٹرفیئر کر اس والے پھر مرنو جی کرتا ہے کہ یار میں ہتھیں اپنے ہاتھ وڈ کے دیتے تے میرے نہیں کرتا اے جتنا چند مکھن ہے آپ ہی سن لیں یہ بڑا قیمتی جملہ اس جمعے میں سنیں 2 یتیم بچے صدقے جاواں مصطفیٰ تو اینو کہندے نے ریاست دا سربراہ اینو کہندے نے ریاست دا سربراہ مصطفیٰ نے نہیں فرمایا کہ ٹھیک ہے آن دو آپ فرمایا نا بیٹا اسی جگہ تہاڈی لواں گے پر قیمت افضل رکھی دوے ویلا نا کتے پہ گیا ہے سرکار نے کہا عثمان پیسے دبے گا جگہ تیرے کو لواں گے وہ سما یتیماں دے منہ کیسا ہوئے گا جدوں نہ کیا ہوئے گا تو یہ دتا تیرا دتا اللہ نو کیا ہوئے گا تو یہ دتا تیرا دتا ہاتھ مستقبل کیتا گیا تیرے یارے اتوارے پھر کہو یار کیسا وہ سما ہوئے گا بین دیکھے جو ہیں یہ سارے فدا دیدار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ایسا تو دیکھے ہی نہیں تے جانا وارند ہیں مال وارند ہیں پیسہ وارند ہیں اپنی جائیداد وارند ہیں حضور دے نام تو سب کوئی قربان کر دے پیا حضرات ذرا سوچیں اپنے اندر ذرا شعور پیدا کرے یتیموں کے مال کی فاسٹ کیا کرو یتیماں دے مال دی فاسٹ کریا کرو یتیماں دے مکانہ دی فاسٹ کریا کرو یتیماں دے پیسیاں دی فاسٹ کریا کرو ہاں دیکھ مصطفیٰ نے کی تھی حضرت عثمان غنی نے جا کے رجسٹری کرا لئی پیسے دے دیتے یتیم بچیانوں تسی اگے جا کے مدینے چ مکان لے لو میرے آقا دی بارگاہ جان کے آندے نے یا رسول اللہ اے میرے کو رجسٹری پڑھو مینوں جنت دا ٹکٹ دے دو نا آپ فرماندے نے عثمان اج میں محمد اعلان کرنا ہے جڑا تو اللہ دے گھر نو اے پلاٹ وقف کر دیتا ہے اللہ تینوں جنت دے اندر اے دے بدلے کم حالت عطا فرمائے گا حضرت عثمان غنی ایک دن سفر کردے پے نے میرے نبی مسجد نبوی چ بیٹھے نے آپ فرماندے نے عثمان مدینے دے
اندر مسلمانوں نوں بڑیاں پریشانیاں نے، پانی دی بڑی پریشانی ہے، پانی تے قبضہ یہودی دا ہے، کنویں تے قبضہ یہودی دا ہے، ایک پانی بڑا میٹھا ہے، ایک کنواں خرید لیا جائے۔ آپ فرماندے نے یہودیا کنواں ویچنا ہے، کہندا جناب ویچنا ہے۔ آپ فرماندے نے کنے دا ویچنا ہے، کہن لگے کنواں ویچنا وے، کہندے کنے دا ویچنا ہے، کہندے اینے دا ویچنا ہے۔ ایک کنواں لے لیا سنیا جے، حضرت عثمان کہندے نے بھئی کیویں ویچنا ہے، کہندے ادھا ویچنا ہے، ایک دن پانی تو ویچیں گا، ایک دن پانی میں ویچاں گا۔ حضرت عثمان جیسا دور اندیش تاجر کتھوں لب کے لے آواں، جے تیرے میرے ورگا ہوندا آندا بھائی اے ونڈ تے میں متفق نہیں، اے ونڈ تے میں متفق نہیں۔ یہودی دی بنیاد پیسے دنیا کمان واسطے سی، عثمان دی بنیاد جنت سی۔ کہندے نے سودا منظور ہے، کہندے نے عثمان کنواں خرید کے میرے مصطفیٰ دی بارگاہ چ آ گئے، آن کے کہندے نے سونیا مدینے چ اعلان کر دو ایک دن پانی عثمان دا ہے، ایک دن یہودی دا ہے، جدن میری واری ہوئے سارا مدینہ مفت پانی بھر کے لے جاوے۔ اجے میرے نبی نے اعلان کیتا ہے، عثمان پھر کھڑے ہو گئے، آدھے سونیا ایک اعلان ہور کر دو، عثمان دے کنویں تے 2 دناں دا پانی بھرن، دوجے دن یہودی دی واری ہے کوئی پانی لین نہ جاوے، تیجے دن پھر میری واری ہے پانی پھر بھر کے لے جاوے۔ کہتے آج ایک مسئلہ بھی سن لو، نبی پاک نے فرمایا صلی اللہ علیہ وآلہ وسلم نے، آپ فرماندے نے بہترین صدقہ پانی دا ہے، اپنی والدہ واسطے واٹر کولر لوایا کرو، فلٹر پلانٹ لوایا کرو، گرمیاں وچ سبیلاں لایا کرو، اے جمعے تو بعد سبیلاں لایا کرو، مسجد دے اندر نمازی آن زور دی نماز تو بعد سبیل لا دیا کرو، ایڈا وڈا صدقہ ہے۔ نبی پاک فرماندے نے دنیا دے سب بہترین صدقیاں چوں پانی دا بہترین صدقہ ہے۔ آپ فرماندے نے قیامت نو پانیاں دے وچ نعمتاں چ سب تو پہلا پانی دے بارے سوال ہوئے گا۔ اج میں تانوں ایک مسئلہ بھی دساں، شاور چھڈ کے جڑے بندے نہوندے نے انہاں واسطے مسئلہ وے، جدوں بندہ صابن جسم نو لا رہا ہے، اگر شاور چلدا رہا بندہ اپنے جسم نو شیمپو صابن لائی جا رہا ہے، 5 منٹ لگے 10 منٹ لگے نے، شاور چلدا پیا ہے، جنی دیر او پانی ویڑا جاندا رہے گا پیپ اندر نہ جی ویسٹ ہوندا رہے گا، قیامت نو تینوں اس پانی دا بھی حساب دینا پوے گا۔ پانی ضائع نہ کریا کر، کئی بندے صاف پانی نہ جتی صاف کر دینے، صاف پانی دی قدر کریا کرو۔ پانی دی قدر پوچھنی تھر دے لوکاں نوں پوچھو، عرض کردا پیا میں بڑا ایمان والا جملہ ہے، اج دا جمعہ یاد رکھے گا، جتنے یہ میرے چان مکھن آئے نے لفظ بڑا وڈا ہے۔ حضرت عثمان کہندے نے دوجے دن پانی میرا نہیں، تیجے دن پانی میرا ہے، پانی بھر کے لے گئے، یہودی بڑا پریشان ہے۔ عثمان نے دسیا ہے تو جیوندیاں دے دکھ ونڈیاں کر، پچھوں نہیں ہسنا تصویراں نے، تدبیران دے چارے نہیں چل دے، جدو تیر وجے تقدیران دے، ماں باپ دا لاج کرایا کر، بازو دا تکیا بنایا کر، بچپن دا قرض چکایا کر، راتوں رات اسپتال جایا کر، ماں باپ تے خرچ کرایا کر، پچھوں نہیں ہسنا تصویراں نے۔ حضرات تصویراں گلاں نہیں کر دیاں، فوٹو گلاں نہیں کر دیاں، زندہ ماں پیاں نوں کھوایا کر، جیوندیاں نوں روانا ہے، مویاں نوں رونا ہے، جیوندیاں نوں عزت دینا ہے، جیوندیاں نوں ذلیل کرنا ہے، مویاں نوں عزت دینا ہے، جیوندیاں نوں گالاں کرنا ہے، مویاں نوں عزت دینا ہے، جیوندے بندے تے جادو ٹونا کرنا ہے، مویاں دی قبر دا احترام کرنا ہے، جیوندیاں نوں ڈیکدا ہے، مویاں نوں موڈے دینا ہے۔ تو ویرا زندہ پرا دے کر جایا کر، قربانی دا بکرا پورا لے کے، ویر میں تو قربانیاں کیتیاں، اے بکرا پھڑ کسے نوں دسی نا، اللہ دی قسمیں بچے بکرا لے کے نکلن گے، لوکی آکھن گے تیرا باپ تے بڑا غریب، اے لاکھ دا بکرا کتھوں لے آئے، وہ کہے گا میرے بابا نے لے کے آندا ہے۔ اللہ دی قسمیں اے بچے فرش تے خوش ہون گے، اللہ عرش تے خوش ہو جائے گا، تیرے قلے تے بجا پتہ نہیں قبول ہونا کہ نہیں ہونا، پر انج دے کام کریا کر۔ ویرا پرا مر جائے 2 بکرے بھی بن لیا، انہیں کڑے ویکھن آنے
आने ने। भैन मर जाए 3 बकरे बने आ, उन्हें किहड़े वेखण आने ने। जिंदा भैन दियां अखां टारिया कर, जिंदा भरा दियां अखां टारिया कर, जिंदा भैनां दियां अखां टारिया कर। नासर मदनी आंदा है जादू ना करया कर, टूने ना करया कर, ना जलील करया कर रिश्तेदारां नूं, ना किसी दे बच्चियां नूं मरवाया कर, ना किसी नूं उजड़दा वेख के खुश होया कर। तू जिउंदे आंदे दुख वंडिया कर, पिछों नहीं तकना तस्वीरां ने। तू जिउंदे आंदे अगे रखया कर, पिछों नहीं रजना तस्वीरां ने। मियां मोहम्मद बख्श कहंदे ने बस कर मियां मुहम्मद बख्शा, मोड़ कलम दा घोड़ा। ओ दुनिया दे दुख ते मुकने नहीं, ते वरका रह गया थोड़ा। दुनिया दे दुख नहीं मुकने, कोई औलाद दा दुखी, कोई माल दा दुखी, कोई कर्ज दा दुखी, कोई मर्ज दा दुखी, कोई तियां दा दुखी, कोई पुत्तां दा दुखी, कोई मापियां दा दुखी, कोई रिश्तेदारां दा दुखी। तू जिउंदे आंदे दुख वंडिया कर, पिछों नहीं हसना तस्वीरां ने। इत्थे फुल पै सन, जरा सुनने वाला जुमला है। ए मेरे कोल गुलाब दे फुल ने, जिंदा मापियां नूं जलील करना है, मोयां दियां तस्वीरां ते गुलाब चाड़ देना है, कबरां ते गुलाब चाड़ देना है, सोहनी तस्वीर बना के दीवार ना टंग देना है। हाय ओ मेरे सोहणिया चन्ना वीरा तस्वीरां नूं सुख देना है, तस्वीरां वालियां नूं जलील करना है। तू जिउंदे आंदे अगे रखिया कर। ए किन्ने मेरे चन्न बैठे ने, पिछले साल मां आखिरी बातां ने पल्ले बनना, बड़ा वड्डा जुमला है। किन्ने मेरे चन्न पिछले साल मां ते बाप ना गोश्त वंडिया, ऐस कुर्बानी ते भरावां क्या मेरे बेलियां नूं भेज दे, भैनां क्या मेरियां सहेलियां नूं भेज दे, बीवी क्या मेरे पेकिਆਂ ਲਈ रख लाओ। इको हस्ती सी जिन्हें कहना सी अपनी मासी कर दे आओ, फुफी कर दे आ, चाची कर दे आ, ताई कर दे आओ। हाय मावां सारे रिश्ते कुंज के रख दियां ने, मावां सारे रिश्ते साम के रख दियां ऐसी ते उन्हां पुत्रा क्या है। साडे घर भी छां हुंदी सी, वेड़े बैठी मां हुंदी सी। वेड़े बैठी मां हुंदी सी, दूर मेरे तो बला हुंदी सी, ओदे मुंह दवा हुंदी सी। जेड़ी जिद्दे पै जावां मैं, ओदे मुंह नाना हुंदी सी। ऐ जरा ध्यान करिया जे, अपनी बीवी दे हत्थों मां नूं कदी इंज पैसे नहीं दवाउणे। ये नहीं कहना अपनी नूह कोलों ले ला, उदन बादशाह मर जाते ने जिदन नौकरां कोलों हाथ इंज करने पै जान। ये मां बाप बादशाह ने बड़े वड्डे जुमले ने। हाय हाय नजी जेड़ी जिदे पै जावां मैं, ताज़ा रोटी तैयार हुंदी सी, ओदे मुंह नाना हुंदी सी। अगला शेर बड़ा दर्द वाला है। और जेड़े बच्चे मां बाप दी उंगल फड़ के तुरन ते आंदे ने साडे कोल तेरे नाल तुरिया नहीं जांदा, इन्हां नूं दस्सिया करो बच्चियां नूं डिग पैंदा सां ठा लैंदी सी। इत्थे बच्चा लिबड़िया ते बड़िया डिग्या होवे चुक के विखा, आखना मेरे कपड़े गंदे हो जाए, ते गारे च भरिया पुत्तर मां चुक लैंदी, नारी च डिग्गा चुक लैंदी। हाँ जी, बच्चे दे मगर छाल मार देंदी है। हुण जदों मैं शेर पढ़ा ना, सुभान अल्लाह इन्नी उच्ची कहनी मस्जिद च पता लगे मां बाप ते फरमा बरदार बैठे। डिग पैंदा सां ठा लैंदी सी, रुस जावां मैं मना लैंदी सी, गवाच जावां मैं लबा लैंदी सी। ऐ शेर बड़ा सुनने वाला है। उदास होवां मैं हसा लैंदी सी, उदास होवां मैं हसा लैंदी सी, बाप दी मारों बचा लैंदी सी। हाय हाय हाय, जितने बैठे हैं
میرے چن مکھن حضور نہ پیار کرنے والے بیٹھے جے اج قصور دیاں گلیاں بریاں نے مصطفیٰ دے وفاداراں واسطے عرض کردا پیاں عزیزاں نے من میرے نبی کریم نو منن والے بیٹھے جے حضرت عثمان غنی نے مسجد واسطے جگہ لیتی کنواں خرید دتا قبراں والی جگہ بقیع دے قبرستان نو لے دتی حضرت عثمان میرے نبی دے سامنے نے آپ فرماندے عثمان میرے نبی نو دے نے تبوک واسطے جان چندے دیاں لوڑاں نے تیرے نبی نو چندے دی بھی لوڑ ہے بندیاں دی بھی لوڑ ہے حضرت عثمان کھڑے ہو گئے آندے سونیاں 100 اونٹ لکھ لاؤنا آپ فرماندے نے عثمان تیرے نبی نو اجے لوڑاں بہتیاں نے حضرت کھبے پاسے آ گئے آندے سونیاں 200 اونٹ لدیا لدایا اللہ دے دین واسطے پیش کرنا ہے آپ فرماندے نے عثمان تیرے نبی نو اجے بڑیاں لوڑاں نے آندا سونیاں 300 اونٹ لدیا لدایا اللہ دے دین واسطے پیش کرنا ہے آپ فرماندے نے عثمان تیرے نبی نو اجے بڑیاں لوڑاں نے آندے سونیاں 600 اونٹ لدیا لدایا اللہ دے دین واسطے پیش کرنا ہے آپ فرماندے نے عثمان میرے نبی نو اجے بڑیاں لوڑاں نے مالاں والے سخی نہیں ہوندے سخیاں دے کول مال نہیں ہوندے ایتھے اوتھے توئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے آندے نے سونیاں 900 اونٹ لدیا لدایا اللہ دے دین واسطے دینا ہے آپ فرماندے عثمان تیرے نبی نو اجے چندے دیاں اور لوڑاں نے آندا سونیاں 100 گھوڑا بھی لکھ لاں آپ فرماندے نے عثمان تیرے نبی نو اجے چندے دیاں اور لوڑاں نے 5000 اشرفی دا تھیلا میرے نبی کو لے کے آیا آندا سونیاں آ پیسہ پھڑو نا اے وی اللہ دے دین واسطے وقف ہے آپ فرماندے نے انج کر کے میرے نبی نے کبھی کھبے ہاتھ تے پیسے پٹکے کبھی سجے تے پٹکے آپ فرماندے نے اے میرے صحابہ ما ذرا عثمان ما ملا بعد اليوم عثمان فی الجنہ عثمان فی الجنہ عثمان فی الجنہ عثمان فی الجنہ میرا عثمان آج تو بعد کوئی نیکی نہ کرے پھر بھی جنتی ہے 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 ما ذرا عثمان ما ملا بعد اليوم عثمان پھر بھی جنتی ہے واہ عثمان تیرے پیسے لگے نو اج تک اللہ مکن نہیں دیتا اور جے کسے سخاوت کر کے غریب ہونا ہوندا افضل زکی صاحب بھائی شاہ محمد بھائی رفیق بھائی یاسین شکیل افضل وقاص نوید ڈاکٹر صاحب سارے عمرہ کر کے آئے نے اے ویکھ آئے نے عثمان دا اکاؤنٹ اج بھی مدینے چلدا پیا ہے 1500 سال گزر گئے عثمان دا اکاؤنٹ چلدا ہے انہاں دا اکاؤنٹ اج بھی چل رہا میاں صاحب فرماندے نے کچا رنگ للاری والا تے لیندا چڑھدا رہندا پکا رنگ محمد والا او جڑا چڑھیا پیر نہ لیندا سمجھ میں سنا حضرات بڑا بڑا جملہ ایمان والا ہے صدقے جاؤ حضرت عثمان دی شان تو مال پیش کر دیتا ہے آندے نے تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں اللہ جنہیں بیٹھے نے مصطفیٰ دا دیدار نصیب فرما اللہ اپنے نبی دا خواب چ دیدار نصیب فرما میرے نبی کریم نہ منن والے ہو آپ نے جنہاں نال پیار کیتا ہے مال دنیا تے رہ جانا ہے سبے پیڑاں نے مندیاں ہر مندی پراواں دی پیڑ او پینا کیویں جیوندیاں مر کے جنہاں دے ویر او پتر موئے نہیں پل دے ناصرا پوے ہو کے مر نہ فقیر میلا میلیاں دا یارا بیلیاں دا میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھٹ گئے نے یاراں بیلیاں دا رانجا چھٹ پراواں نو فقیر ٹریا ہیر چھٹ گئی پور سہیلیاں دا ایک در اساوی متنی ٹور جانا کنڈا مار کے نا حویلیاں دا عرب پتی بھی ہے مکان چھڑ جانے کوٹھیاں چھڑ جانیاں ڈیرے چھڑ جانے صحابہ نے اپنا تن من دھن مصطفیٰ تو واریا اللہ تعالی ہمیں اخلاص کی دولت سے مالا مال فرمائے ہمارے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے
اور بغیر حساب و کتاب کے جنت کا داخلہ نصیب فرمائے، خاتمہ بالایمان نصیب فرمائے۔ سلام پہنچے، جزاک اللہ۔